اللهم لك الحمد والثناء كله أنت الملك الأحد الصمد الفرد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ہے جس پہ حسن وہ حسن رسول ہے یہ کہکشاں تو آپ کے قدموں کی دھول ہے اے راروان شوق سر کے بل چلو طیبہ کے راستے کا کانٹا بھی پھول ہے اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم استغفر تھوڑی آواز زیادہ کر دو میرے کنا تے وہ آواز بہ رہی ہے تے کوئی یا وہ بند ہوئے یا پھر اے زیادہ ہو جائے تھوڑی انہاں دی تھوڑی جی منت نہیں کیتی جا سکتی ہلکی آواز اگر ہو جائے تھے متوجہ ہو میری طرف قریب قریب مل مل کے بیٹھیں آگے آگے ہو جائیں تھوڑا سا بے شک معزز دوستو آج یہ بڑی خوش قسمتی ہے کہ اللہ تبارک و تعالی کی خاص توفیق اور اس کے فضل و عنایت سے ربیع الاول کی اس 12ویں شب میں اللہ نے ہمیں ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی اس بابرکت محفل میں جمع کیا ہے یقین مانے کہ یہ نعمت کائنات کی ساری نعمتوں میں سب سے بڑی نعمت ہے کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے ذکر کے لیے مجلس بنا کر بیٹھنا جمع ہونا حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کی یہ سنت ہے جیسا کہ صحیح مسلم کی حدیث میں ہے نبی محترم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی میں جلوہ افروز ہوئے اور صحابہ ایک مجلس اور محفل میں جمع ہو کے بیٹھے تھے اور آپ نے ان سے پوچھا کہ تمہیں
کس چیز نے یہاں بٹھایا ہے اور کیا کر رہے ہو؟ تو صحابہ نے یہی جواب دیا کہ ہم یہاں بیٹھ کر انہی احسانات اور انعامات کا ذکر کر رہے ہیں کہ جن احسانات اور انعامات کو اللہ نے آپ کے ذریعے سے ہمیں نصیب فرمایا. اور اس میں تو کوئی شک نہیں نا کہ کائنات کی ہر نعمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی وجہ سے دنیا کو ملی ہے. اگر آپ نہ ہوتے اس کائنات میں اندھیرا تھا، اندھیرا نہیں تھا، اندھیروں کا ڈیرا تھا. ظلمتی ظلمت، جہالتی جہالت، ظلم ہی ظلم، جور ہی جور، جفا ہی جفا، تاریکی ہی تاریکی. اس کائنات ہستی میں اگر بہار آئی ہے تو تب آئی ہے جب آمنہ کا لال آیا ہے. زور سے آپ نے کہنا ہے صلی اللہ علیہ وسلم. درود شریف کا ساتھ ساتھ اگر آپ ورد رکھیں گے، خدا کی قسم مجلس بھی برکت ہوگی اور زبان بھی پاک ہوگی، دل بھی معمور ہوگا، رسول اللہ کی سچی محبت بھی نصیب ہوگی انشاءاللہ. اس لیے کہ درود تو ایک ایسی نعمت ہے. ابی ابن کعب بڑے صحابی ہیں، حضور کے پاس آئے اور کہتے ہیں یا رسول اللہ میں آپ پہ درود پڑھتا ہوں لیکن میں کتنا پڑھا کروں، ذرا مجھے کوئی بتا سکتے ہیں؟ آپ نے ارشاد فرمایا ما شئت، جتنا تیرا دل کرے پڑھ. تو اس نے کہا میں دن کا چوتھا حصہ آپ پر درود پڑھتا ہوں. حضور نے فرمایا بہت اچھا، ما شئت تیری مرضی، لیکن میرا مشورہ یہ ہے کہ فَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، اگر تم تھوڑا سا اور مقدار بڑھا دے نا درود کی تو یہ تیرے لیے بہت اچھا ہوگا. کچھ دنوں کے بعد آیا اور کہنے لگا یا رسول اللہ اب تو میں آپ پر آدھا دن درود پڑھتا ہوں. آپ نے فرمایا ما شئت، تیری مرضی، لیکن میرا مشورہ یہ ہے فَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، اگر تو تھوڑا سا زیادہ پڑھے تو تیرے لیے بڑا بہتر ہے. پھر کچھ دنوں کے بعد آئے اور کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آپ پر درود اب دن کے 3 حصے پڑھتا ہوں. تو آپ نے فرمایا ما شئت، تیری مرضی جتنا پڑھ، لیکن میرا مشورہ یہ ہے کہ فَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، اگر تو تھوڑا سا اور زیادہ پڑھے تو یہ تیرے لیے بڑا بہتر ہوگا. تو کچھ دنوں کے بعد آیا بلکہ اسی وقت کہنے لگا بھئی اگر اس سے بھی زیادہ پڑھنے کا مشورہ ہے جناب کا تو پھر سنیے، اب تو میں سارا دن ہی آپ پر درود پڑھتا رہوں گا. تو اس وقت میرے نبی علیہ السلام نے اسے کہا تھا اذن تکفا ہمکا ویغفر لک ذنبک، اگر تو سارا دن درود شریف پڑھتا رہے تو پھر میں تجھے یہ خوشخبری دیتا ہوں کہ اللہ پھر تیرے پلے گناہ کوئی نہیں رہنے دے گا اور تیری ساری پریشانیاں اسی درود کی وجہ سے، درود و سلام کی وجہ سے اللہ ساری ختم فرما دے گا. تو میرے نبی پہ درود و سلام کا تحفہ، یہ ان پہ تو رحمتوں کی برسات ہے ہی ہے، یہ وچ ساڈا اپنا بھی بڑا بڑا فائدہ ہے. ایک تو ہمارے گناہ معاف ہوتے ہیں بلکہ گناہ پلے رہتا کوئی نہیں، اور دوسری بات یہ ہے کہ ہر مصیبت اور ٹینشن اور پریشانی اور دکھ اور رنج اور غم اور بیماری کا جو علاج میرے نبی نے بتایا ہے وہ یہی درود شریف بتایا. تو پھر کیوں نہ پڑھا جائے کہ اللہ نے قرآن میں بڑی عجیب بات کی، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا
أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللہ فرماتے ہیں بے شک میں خود اللہ اور میرے فرشتے یصلون علی النبی، یہ رحمتیں بھیجتے رہتے ہیں نبی محترم صلی اللہ علیہ وسلم پر. حالانکہ اللہ کا درجہ تو بڑا ہے، اللہ تو سب سے بڑا ہے، اللہ اکبر، لیکن اللہ فرماتے ہیں میں باوجود اس کے اپنے نبی پر رحمتوں کی بارش کرتا رہتا ہوں. یا ایھا الذین آمنو، اے مومنو میں تمہیں بھی حکم دیتا ہوں، صلو علیہ وسلموا تسلیما، تم بھی میرے نبی پر درود پڑھا کرو، سلام پڑھا کرو، اس لیے کہ میرا نبی تمہارا محسن ہے. کیونکہ اس کائنات کی ہر نعمت ملی تمہیں تو اسی نبی کے صدقے ملی. تھوڑی جی آواز بتا دیں. ہاں جی، اس واسطے تا پیا بھی آواز میں نہیں آ رہی نا، کیونکہ وہ آواز ٹکران دی ہے نا. یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. توجہ میری طرف کرو، جو بھی ہے ادھر دیکھو میری طرف، بس بات سمجھو آپ. اے ایمان والو، تم بھی میرے نبی پر درود و سلام پڑھا کرو، کیونکہ تمہارا حق زیادہ بنتا ہے، اس لیے کہ میرا نبی تمہارا سب سے بڑا محسن ہے. تمہیں قرآن ملا تو اسی نبی کی وجہ سے، تمہیں رمضان ملا تو اسی نبی کی وجہ سے، تمہیں ایقان و ایمان ملا تو اسی نبی کی وجہ سے، تمہیں کلمہ نماز روزہ حج زکوٰۃ ملی تو اسی نبی کی وجہ سے، تمہیں دین اسلام ایمان کی نعمتیں ملی تو ساری اسی نبی کی وجہ سے، تمہیں ہر نعمت، ہر برکت، ہر عزت، ہر درجہ اور کرامت اگر ملی ہے تو اسی نبی کی وجہ سے ملی ہے، اس لیے تمہارا حق زیادہ بنتا ہے. یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اس لیے میں کہہ رہا ہوں ساتھ ساتھ صلی اللہ علیہ وسلم کا ورد کرتے رہے، یہ بڑی نعمت. محفل ہے ذکر مصطفیٰ کی، سیرت النبی صلی اللہ علیہ وسلم کی. آج میں نے آپ کو سیرت النبی صلی اللہ علیہ وسلم سنانی ہے انشاءاللہ تعالی. اور ہمارا یہ عقیدہ ہے اہل السنت والجماعت کا، ہمارا یہ ایمان ہے جی میں میرے نبی دی صورت آلہ نا بے مثال لا زوال انجھے یار میرے نبی محترم صلی اللہ علیہ وسلم دی سیرت بھی آلہ لا زوال بے مثال. صورت بھی آلہ تے سیرت بھی آلہ میرے نبی. جے صورت دی گل کرے تاں بھی میرے نبی کریم دی مثال کوئی نہیں. یہ دو ہی تا چیزن جنہ دی دنیا چ مثال کوئی نہیں، ایک قرآن تے دوجا میرے نبی کریم دا چہرہ. اللہ نے قرآن نے چیلنج دیتا. اللہ فرماتے ہیں ان کنتم فی ریب
مما نزلنا على عبدنا تسا مکذبین تسا مکے آلیاں نے میرے محبوب دی اتے بہتان لایا ہے کہ قرآن آپ گھڑ کے لے آندہ ہے معاذ اللہ اللہ نے نازل نہیں کیتا اے اس دی اپنی بنائی ہوئی کتاب ہے اللہ فرما دن تسا بڑے بڑے ادیبو خطیبو شاعرو فصیحو بلیغو انج کرو جی اگر میرا نبی امی ہو کے اتنا قرآن بنا سکتا ہے جی میں تسی آدھے ہو کہ کولوں بنایا ہے اللہ نے کوئی نہیں اتاریا اللہ فرما دن مڑ تسی تا بڑے زیادہ فصیح بلیغ ہو آپ عرب ہو باقی ساری کائنات نو عجم آدھے ہو گنگا آدھے ہو زبان دانی دا بڑا دعویٰ کر دے ہو اگر جینج بندے بنا سکدن تا مڑ ہمت کرو مڑ تسی بھی کوئی نہ کوئی آیت بنا کے لے آؤ فاتو بسورت من مثلی ہکو آیت نہ میں تو انو پیک چیلنج کرداں جو ایک آیت ایو جئی بنا کے تا لے آؤ جیو جئی آیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بنا کے لے آن دیئے اللہ فرما دے وَدُعُوا شُهَدَاءَكُمْ مِن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ بلا لو اپنے سارے شریکانوں تے مددگارانوں مل کے ہے کہ ایو جئی آیت بنا کے لے آؤ اللہ فرما دے فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا میں چیلنج بھی پیا دینا تے نال نال تو انو پیا آکھدا کہ تسی انج نہیں کر سکنا جے پھر تسا نہ کر سکو تا مڑ ٹائم ہونے نال جہنم دی اگ دے کولوں بچن دی کوشش کرو اس واسطے کہ اگر تکذیب پیغمبر دے نتیجے چ جہنم دی اگ نے تانوں پکڑ لیا تے پھر کوئی تانوں چھڑاون والا نہیں ہونا یہ چیلنج دیتا کہ قرآن جیسی صورت کوئی بنا نہیں سکدا مفسرین نے اتھے بھی بڑا کمال کیتا مفسرین نے اتھے ضمیراں دے مرجیاں دے نال میرے نبی دی سیرت نو میرے نبی دی شان نو اتنا واضح کیتا ہے فرما دے اتھے صرف ایک چیلنج نہیں کہ قرآن جیسی صورت بنا کے لے آؤ بلکہ اتھے دو چیلنج اللہ دیتے ایک چیلنج تا اے دیتا ہے کہ قرآن جیسی ایک آیت بنا کے لے آؤ تے دوسرا چیلنج اے دیتا ہے کہ اس آیت نو پڑھن والے محمد رسول اللہ جیسا چہرہ بھی کوئی اور بڑھا کے لے اور جی میں تسی قرآن دی آیت نہیں بنا سکتے انہیں میرے محبوب جیسا چہرہ بھی اس کائنات اور کوئی پیدا نہیں ہویا رخ مصطفیٰ ہے وہ آئینہ رخ مصطفیٰ ہے وہ آئینہ کہ اب ایسا دوسرا آئینہ نہ ہمارے بزم خیال میں نہ دکان آئینہ ساز میں ہکیے ہیرا اور موتی میرے محبوب میرے آقا میرے مرشد میرے مولا جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اللہ حضرت حسان بن ثابت میرے نبی دی شکل مبارک تے چہرہ مبارک تے حسن مبارک دا ذکر کر دینا اپنے شیرہ میں وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ فرما دینا اے میرے نبی تو اتھوں زیادہ حسین چہرہ احسن من کا تو اتھوں ود کے سونا لم ترا قطو عینی
میری اکھ نے اج تائیں نہیں ویکھیا۔ روایات دے اندر آندا ہے کہ انہاں نے جس ویلے یہ گل کیتی کہ تہاڈا سونا چہرہ میری اکھ نے نہیں ویکھیا تے ویکھے وی کیویں؟ تواڈے ورگا کسے ماں نے جنیا ہی کوئی نہیں، تواڈے ورگا کسے ماں نے پیدا ہور کوئی نہیں کیتا۔ میں ویکھاں تے تاں جداں تہاڈے علاوہ ہور وی کسے ماں نے پیدا کیتا ہووے، جداں کسے ماں نے تواڈے ورگا حسین تے جمیل نہیں جنیا، ایو وجہ ہے کہ تواڈے ورگا حسین تے جمیل مینوں دنیا دے اندر نظر نہیں آیا۔ روایات دے اندر آندا ہے حسان بن ثابت ہجے تائیں یہ گل بیٹھے کریں دیاں جو تو جبریل امین نو اللہ نے بھیجیا، ونجو جبریل وج جا کے حسان بن ثابت نو اس دے گل دا جواب دے کہ آ کے تو اتنا بڑا دعویٰ کیتا ہے، تو دنیا دے اندر ویکھیا کیویں؟ مکہ ویکھیا ہو سی یا مدینہ ویکھیا ہو سی، طائف ویکھیا ہو سی یا عرب دا علاقہ ویکھیا ہو سی؟ میں جبریل کو سن میں آدم نو بھی ویکھیا، میں حضرت نوح نو بھی ویکھیا، میں حضرت موسیٰ تے عیسیٰ نو بھی ویکھیا، میں زکریا تے الیاس نو بھی ویکھیا، میں ابراہیم تے اسماعیل نو بھی ویکھیا، میں یوسف جیسے حسین تے یعقوب جیسے اس دے باپ نو بھی ویکھیا، میں ابراہیم تے اسماعیل تے نوح تے موسیٰ تے عیسیٰ تے اول تے آخر تے عرش تے فرش ساری کائنات پھریے، مشرق بھی میں ویکھیا، مغرب بھی میں ویکھیا، شمال بھی میں ویکھیا، میں جنوب بھی ویکھیا، میں ساری کائنات دا چپا چپا پھر کے آ گیا۔ اس گل دی گواہی تا میں جبریل بھی دینا جو جی ہو جا میرے محمد دا چہرہ اللہ نے چا بڑھائے، میں ساری کائنات پھر لئیے لیکن آمنہ دے لال ورگا چہرہ میں کائنات جکیدہ ہی نہیں ڈٹھا۔ آنکھو صلی اللہ علیہ وسلم، میں تو نے شروع تو وظیفہ دسیا پڑھو اچھا صلی اللہ علیہ وسلم۔ یہ تو میرے نبی دی صورت ہے، صورت شکل آپ دا چہرہ، اللہ اللہ۔ حالانکہ یوسف علیہ السلام بڑے حسین ہیں، حضور فرمایا جلے میں معراج دی رات گیا، معراج تے نا تے میں جلے یوسف علیہ السلام نو ویکھے تے میں حیران رہ گیا، جس یوسف دے حسن نو ویکھ کے آمنہ دا لال بھی حیران ہو جائے تے پھر اس یوسف تو بھی زیادہ حسین ہوئے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اتھے حسن دا تے جمال دا کیا عالم ہو سکتا۔ لوامی زلیخا لو رأین جبینہو، لوامی زلیخا لو رأین جبینہو لأثرن بقطع القلوب علی الیدی۔ یوسف علیہ السلام دے حسن نو جڑے ویلے مصر دیاں عورتاں ویکھیا تا اپنے ہتھاں دے اوتے چھریاں چلا دتیاں نے، حسن یوسف دے وچ اتنیاں مگن ہو گئیاں، غرق ہو گئیاں، انہاں نو اے وی نہ پتہ چلیا کہ انہاں فروٹاں دے کولوں چھریاں چل کے تے باہر نکل کے ساڈے ہتھاں نو وی زخمی کر چکیاں، لیکن جمال اتنا یوسف دا کہ انہاں نو پتہ ہی نہ چلیا۔ لیکن حضرت عائشہ صدیقہ عفیفہ میرے نبی کریم دی محترمہ بیوی، میرے نبی کریم دا حرم بنن والی، بستر بنن والی، میرے نبی دی شان بنن والی، میرے نبی دا مقام بنن والی، میرے نبی کریم دی سب تو زیادہ لاڈلی صدیق دی بیٹی صدیقہ ہے نا محبت توڑے دل وچ۔ اور اماں عائشہ صدیقہ دی محبت رکھن والے کیڑے کیڑے بیٹھن ذرا حاضری تے لواؤ۔ اساں تا میاں حضور دی نسبت دا حیا ہے، اساں صرف اے ویدیاں جس دی حضور نال نسبت ہو گئی او ساڑے واسطے ساری کائنات تو زیادہ حسین تے اعلیٰ تے عرفہ ہو گیا، اس دا مقام ساری کائنات تو اونچا ہو گیا، کیوں؟ اس نو نسبت مل گئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اتھے تو جس گھوڑے نو نسبت ملی میرے نبی نال، جس اونٹنی نو نسبت ملی میرے نبی، آج تک او دا ذکر حدیث دیاں کتاباں چ او دا نام قصوا
اج تک محفوظ ہے. جتھے اونٹنی نو حضور دی سواری دی نسبت ملے تے اج تائیں او دا نا زندہ ہوئے. مڑ اس عائشہ صدیقہ دی عظمتاں دا کیا عالم ہو سی جس نے پوری زندگی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر وچ گزاری. اس واسطے اساں جلے حیا کرنا نہیں ناندا تا اساں حیا صرف اس تو کرنا حضور دی نسبت دی وجہ تھی. نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے اور جس کی نسبت نہیں اس کی بخشش. نسبت پیدا کر. حضرت عائشہ فرماندیاں لوامی زلیخا لو رأینا جبینہو لأثرنا بقطع القلوب علی الیدی. یہ تا فرق ہے میرے نبی کریم تے یوسف علیہ السلام دے حسن دے اندر کہ یوسف دے حسن نو ویکھ کے زنان مصر نے اپنے ہتھاں نو چکٹیا لیکن میرے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شافع معاشر پیغمبر عرفات اعلیٰ پیغمبر برتر تے بالا پیغمبر دا اتنا زیادہ حسن ہے کہ اگر کوئی میرے نبی دے حسن نو ویکھ لوے اتھے ہتھاں تے چھریاں نہیں چل دیاں اتھے دلاں دے اوتے چھریاں چل ویندیاں. کسے ماں ایو جیا سونا نہیں جنیا. کسے ماں ایو جیا سونا آنکھوں نہیں جنیا. کسے ماں ایو جیا سونا نہیں جنیا. انج لگدا ہے جویں اپنی مرضی مطابق ہو بنیا. جویں اللہ پوچھدا رہیا دسو میرا محبوب میں تیری اکھاں کیویں بناواں. دسو میرا محبوب میں تیرے ہاتھ کیویں بناواں. دسو میرا محبوب میں تیرے رخسار کیویں بناواں. دسو میرا محبوب میں تیرے ہونٹ کیویں بناواں. دسو میرا محبوب میں تیرا چہرہ کیویں بناواں. دسو میرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مڑ جویں جویں میرے نبی دسیندے رہے اللہ انجے بڑھاندا چلا. ایک تخیل ہے شاعرانہ تخیل. کسے ماں ایو جیا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق ہو بنیا. سحقر نفاست تے پھلاں دا سیرا میں قربان اللہ محمد دا چہرہ. مصور نے بس انتہا کر رہے سٹی بڑی ریج دے نال تصویر کٹی. حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا. توجہ ہے نے تسا کدی میری گل سمجھ لو نا تو میں اتنے نعرہ دی اتنی خوشی نہیں جتنی تواڈی گل سمجھن دی خوشی. نعرے لیسو مولوی نو خوش کرن واسطے یا چاون چماون واسطے او دی امید نہ رکھو. تسی گل سنو میرے کو میں کیا بیان کر رہا. تسی جھوم جھوم کے آج محمد الرسول اللہ دا مقام تا کہ سنو. اللہ سیرت بھی بے مثال تے صورت بھی میرے نبی دی. اے تا صرف میں حسن دا ذکر کیتا. اللہ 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 کیڑی کیڑی چیز دا ذکر کراں. میں پیچھے جمعے تے بھی دوستاں نو سنایا او معبد دا واقعہ کہ جس نے میرے نبی دے چہرہ پر انوار نو ویکھیا تے مڑ جڑلے او دے کول اپنے خاوند پوچھیا نا راتی گھر آیا جو اج تیرے گھر وچ خیر تھا ہے رونقاں بڑیاں رحمتاں تے برکتاں تے بڑی کوئی مزہ ہی مزہ ہے اج خیر تھا ہے. او آکھن لگی بس کہ دساں رأیت رجلا ظاہر الوضاء اج انج ہویا جو میرے گھر ایک حسن دا چن آیا ہے. ظاہر الوضاء بڑی واضح نمایاں نظافت صفائی ستھرائی آلا. ابلج الوجہ چمک دا دا چہرہ. حسن الخلق دی کوئی بناوٹ آئی سبحان اللہ. وسیم قسیم پوری کائنات دا حسن او دے چہرے تے معلوم ہوندا ہے. فی عینیہ دعج او دیاں اکھاں بڑیاں سیاہ تے چمکدار ہیں. وفی اشفارہ وطف تے اس دے جڑے ابرو ہیں او بڑے خمدار قسم دے ہیں. وفی
وفی لحیتہ کساسا داڑھی او دی بڑی گھنی آئی وفی عنقہ سطا او دی گردن بڑی بلند تے خوبصورت سراہی دار آئی پھر انجے آرا دیئے وفی صوتہ سہل او دی جڑی آواز آئی او دے وچ بڑی کھنک تے کڑک آئی سبحان اللہ تے کیا چاشنی تے مٹھاس آئی او دی آواز ازجو اقرن ان سمت فعلیہ الوقار او چپ رویا تا بڑا جناب او دوتے وقار ہوندا اس دے جسامت دے اوتے تے ان تکلم جے بول پوے ہا سما ہو وعلا البہا سبحان اللہ انج لگدا ہا جویں موتیاں دی لڑی ہے جڑی پروئی جا رہی ہے محمد الرسول اللہ دے لفظاں دے نتیجے دے اندر حلو المنطق فصلہ بولدا ہا تے او دے لفظاں دی مٹھاس کناں وچ رس گھول دی ویندی آئی لا حضر ولا نظر فضول گل نہ کریندا تے جتھے ضرورت ہوے اوتھے چپ نہ رہندا کان منطقہ خرزات نظم او موتیاں دی لڑی ہائی جڑی او دی گفتگو نال پروئی جا رہی ہائی سبحان اللہ انج نقشے کھچ دی گئی تے او دا خامد مزے لے کے محمد الرسول اللہ دے حلیے نو سندا چلا گیا او حدیث وچ محفوظ ہے اے جلے آپ ہجرت کر کے ویندے پے نا مکے تو مدینے اے رستے خیمہ آیا ایک بڈھی مائی دا ام معبد دا اے اس جگہ دا واقعہ حدیث وچ موجود ہے اللہ تے کسے شاعر نے او دا اردو وچ ترجمہ کیتا بولی عفیفہ مادر معبد کے کیا کہوں تو میرے کل پوچھ دے جو میں نو دسو دے نئے نقشے کی ہو جائیں تے میں تنو کی میں دساں او دے حسن دے سامنے میری زبان گنگ معلوم ہوندی ہے میں کی میں دساں او دا حسن کی میں اس دا جمال کی میں اس دا چہرہ کی میں او دے ہوٹ کی میں او دی گردن کی میں لیکن جس ویلے خامد مجبور کر دے تے او بول دیے تے آ دیے بولی عفیفہ مادر معبد کے کیا کہوں اور حیران ہوں کہ اس کا سراپا بیاں کروں اور صاف اس حبیب کے میں کس طرح گنوں اور اس کے حسین وجود کو تشبیہ کس دوں وہ پیکر جمیل سراپا جمال ہے میری زبان سے اس کی ستائش محال ہے پاکیزہ روح کشادہ جبی چشم سرمگی گردن بلند پتلیاں روشن وقد حسی شیری بیاں جادو زبان نطق انگ بھی پیوستہ ابرو غالیا منہ زلف امبری دل بستگی لیے ہوئے خاموش و پروقار آواز پر جلال و حماتم کے نتشیار دیکھیں جو دور سے تو وہ زیبا دکھائی دے بولے تو کھینچا ہوا دل کو سنائی دے میرے نبی دا نقشہ کھینچے الغرض یہ تا گل ہی نہ کہ میرے نبی دی صورت آنکھوں بے مثال اچھا بولو اور میرے نبی دی صورت جے توڑے دل کو جذبہ عشق مصطفیٰ دا تے ہتھاں چاہ کے آنکھوں میرے نبی دی صورت بے مثال ہے کائنات جی میں قرآن دی مثال کوئی پیش نہیں کر سکتا انہیں آمنہ دے لال دی مثال بھی کوئی پیش نہیں کر سکتا آنکھوں صلی اللہ علیہ وسلم پڑھ دے آؤ نال نال درود شریف صلی اللہ بسم اللہ الرحمن الرحیم لیکن اتنا حسین و جمیل نبی اتنا عرفہ و اعلیٰ نبی کہ جے دے سامنے باقی نبیاں دا مقام بھی گھٹ معلوم ہوئے ہیں بندہ اے ہون بڑا تفصیلی موضوع ہے میں انہا ساری رات نکل ونجے لیکن میرے نبی دی شان دا ادنا جیا حصہ بھی مکمل نہیں ہو سکتا ذہن اچ بار بار گلاں دیاں تے بندہ سوچدا ہے کیڑی بیان کرے تے کیڑی بندہ چھوڑے یہ تو سمندر ہے انجھے تا نہیں ہو 30,000 شعر لکھن والا ماہر القادری حضور دی تعریف 30,000 شعر لکھے ماہر القادری میم نال ماہر القادری
تے اخیر تے کیا دا تھکی ہے فکر رسا ماں پوری زندگی کھپا دیتی ہے لکھ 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 کے تھکی ہے فکر رسا میرا دماغ ہن تھک گیا ہے سوچ سوچ کے تخیلات ون ون کے لیکن تھکی ہے فکر رسا مدہ باقی ہے حضور دی تعریف تا ہجے باقی ہے میرے شعر بھامے ہزارت چلے گئے لیکن تھکی ہے فکر رسا مدہ باقی ہے قلم ہے آبلا پا مدہ باقی ہے ورق تمام ہو گیا مدہ باقی ہے تمام عمر لکھا مدہ باقی میری زندگی ختم ہو رہی ہے لیکن حضور دی تعریف میں مکمل تے کر کی میں سکتا ہے امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ آپ دے جملے بڑے عجیب ہوندے آئے فرماندے آئے اس نبی دی تعریف نو بھلا میں اپنی پوری زندگی یا چند گھنٹے یا چند منٹیں یا کسی کتاب یا کسی تقریر یا کسی نعت یا کسی قصیدے میں کیویں مکمل کر سکدا جڑے میرا رب میرے محبوب دی تعریف کرن لگا تو میرے رب نو بھی 23 سال لگ گیا ہے ایک قرآن کتنے عرصے چ مکمل ہویا یہ سارا قرآن تعریف محمد الرسول اللہ صلی اللہ علیہ رب بھی 23 سال لاوے تے پھر تیری میری کیا مجال یہ وجہ کہ بڑے بڑے غالب کتنا بڑا شاعر ہے غالب آدھا ہے غالب ثنائے خواجہ بیزنا گزاشتی کہ ذات مرتبہ دان محمد است میں حضور دی تعریف نو شیراں چ شروع ہی نہیں کیتا کیونکہ من پتا اس چیز نو میں مکمل نہ کر سکدا میں اس چیز نو اللہ دے حوالے کر چھوڑا کہ او جانے اس دے محبوب دا کیا رتبہ تے گل بھی انجے بندی ہے نا جیڑا جس فیلڈ دا ہووے اس نو ہی پتہ ہوندا کہ کتنا مرتبہ ہے تے کتنے درجے چ اگلا بندہ ڈاکٹر کوئی کتنا ماہر ہے اے ڈاکٹر دس سکدا کوئی انجینئر کتنا قابل ہے اے انجینئر دس سکدا ہے کوئی کاریگر کتنا فن رکھدا ہے اے کوئی کاریگر دس سکدا ہے نا من تا نہیں پتا کہ کاریگر کیسا ہے یا ڈاکٹر کیسا ہے یا انجینئر کیسا ہے ہاں کوئی عالم ہے تو او دے بارے عالم دس سکدا یعنی ہر اپنی فیلڈ دے بارے جاندا ہے لہذا اتھے کوئی خطیب ہوئے ادیب ہوئے مفکر ہوئے محدث ہوئے ساری کائنات رل کے آ بنجے نبوت دے مقام نو کوئی جان نہیں سکدا تے اتھے کوئی نبی بھی میرے نبی دے مقام نو نہیں جان سکدا حالانکہ فیلڈ تا ہکو ہے نبوت علی لیکن وجہ اے وے کہ وڈے درجے آلے دا درجہ تے رتبہ چھوٹے درجے آلے نہیں جان سکدے ہاں چھوٹے درجے آلے دا مقام وڈے ضرور جان سکدے لیکن چھوٹے درجے آلے اپنے تو اچھے لیول دا درجہ نہیں جان دے ایو وجہ اتھے 1,24,000 پیغمبر قطار اچ بن کے کھلو کے پچھوں فوج دی حیثیت نال کھلوتے جی اس فوج دا کمانڈر بن گیا ہے تا آمنہ دلال ہما انبیاء در سنائے تو وند مقیم در انتظار تو وند تو بدر منیری ہما اخترند تو سلطان ملکی ہما لشکر میرے نبی دی حیثیت تا انہی جی میں وہ شیخ سادی اپنے شیرہ چاکیا کہ جی میں ستارے جگمگا رہے ہو مننا تے ویچ چن کھلوتا ہوں دا چودھویں دا چمک دا انکا شمس والملوک کواکب اذا طلعت لم یبدو منہن کوکب تھک تنے گئے تو سیکھ دیں آج بیٹھے ہو نا انشاءاللہ سویرے تائیں ترنم تو میں شروع کرے دا لیکن کوئی منسا تو بھی چکے ڈھڑ دے ہو ترنم اچھ کدائیں انہوں ہوئے نا بھی تو سی ہر شہر اللہ ملائی نہ دے ہو کوئی ہوش بھی رکھو نال نال جوش بھی ہوئے تے نال ہوش بھی ہوئے کوئی گل بھی سمجھ کے جاؤ ہن میں تھوڑی غلط فہمی دور کرنی میں موضوع کے شروع کیتا سورت اور زور نال آج جلسہ ہوندہ سیرت دا تے اے جتنا میں ہن تائیں پڑھدا رہا عام بیان کیتا ویندا ہے تے ہر کوئی سعادت سمجھ کے بیان کردا ہے تے ہونا بھی چاہیدا ہے لیکن اے جتنا شان تسا سنی بیٹھے ہو ہجے تائیں تا میں ہودا ایک ذرہ بھی نہیں پڑھ سکیا تواڈے سامنے اے سارا کچھ برحق کے میرے نبی دی شان تے مقام جڑی اللہ دے چھوڑیے میرے نبی نو لیکن اے سیرت نہیں بولو انو سیرت نہیں
بولو تو صحیح ہے سیرت اے نہیں، سیرت نہیں ہے، اے تا صورت ہے میرے نبی دی، اے تا او مرتبن جڑے اللہ دیتے ہیں. یعنی حضور دی میں تعریفاں پڑھا، آپ دے لعاب وچ کتنی برکت آئی، آپ دے پسینے وچ کتنی خوشبو آئی، آپ دے جسم مبارک وچ کتنی رحمتاں تے برکتاں ہیں. اے سارا کمال میرے اللہ دا ہے. بولو اے سارا کمال کدا ہے؟ کیونکہ میرے نبی نو بناون والا کون ہے؟ تے جیڑا چیز بناندا ہے کمال بناون والے دا ہوندا ہے نا. میرے نبی دا کمال اتھوں شروع ہونا ہے جتھوں سیرت محمد رسول اللہ دا بیان شروع ہونا ہے. اے حج تائیں تا میں اللہ دا کمال پڑھدا پیا کہ اللہ میرے نبی نو کیسا بنایا. لعاب دان میرے نبی کڑوے کنویں چ پائے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کڑوے کنویں چ لعاب مبارک سٹن تے او مٹھا ہو جائے. ایو لعاب ہجرت والی رات صدیق اکبر دے ایڑی دے اتے لگے، زہر دا اثر ختم ہو ونجے. اے او لعاب جڑا خیبر دے موقع اتے شیر خدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی آنکھ دے اتے لگے تے آشوب چشم دی بیماری ختم ہو گئی. اے او لعاب میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ میرے نبی کریم دی ایک موقع اتے بھوک ویکھی تے برداشت نہ کر سکے. نیڑے ہوئے تے آکھن لگے جناب دی میں دعوت کیتی ہے، ذرا دو چار بندیاں نو لے کے میرے گھر تشریف تے لے آؤ. ابو طلحہ گھر ونج کے جلدی جلدی بیوی نو آکھیا کوئی شے گھر چ ہے کہ نہیں. بیوی آکھن لگی جو ہے ایک چھوٹا جہا بکری دا بچہ گھر وچ اور تے کوئی شے نہیں. اے تھوڑا جہا آٹا ہے، جلدی جلدی انہوں ذبح کیتا، گوشت بنا کے تے اس آٹے نو گن کے تے اس ویلے کھانے دی تیاری ادوں ہوندی ہے تے وج کے میرے نبی نو بلاون چلا گیا. صحابی رسول تے جس لئے بلان چلے گئے وہ خاموش ہو جاؤ بچوں، بچے تو بڑے سیانے ہوندے نے یار، چپ کرو، گل سنو، نبی علیہ السلام دی سیرت و صورت دا بیان سنو. ہسو نہیں، اے ہسن دا مقام نہیں، اے تا او ذکر ہے کہ اس نو ذکر نو سن کے فرشتے بھی دم بخود ہو بنجے. اللہ اللہ ادب احترام ملحوظ خاطر رکھا. اللہ اللہ. ابو طلحہ رضی اللہ تعالی عنہ جلدی جلدی میرے نبی علیہ السلام نو بلاون چلے گئے تے میرے نبی کریم نے اٹھائی کھلو کے اعلان کیتا او لشکریو جویں میں بھوکھا انجے تانوں وی بھوکھے، مینوں پتہ ہے سفر دے وچ ودے آئے، لہذا چلو میرے غلام ابو طلحہ نے تہاڈی دعوت دا انتظام کیتا ہے. ابو طلحہ دے پیراں تھلو زمین نکل گئی، بھئی کھانا میرے گھر دو چار بندیاں دا تے اے لشکر 1400 صحابہ دا تے اے کے بنسی اج خیر ہوئے. حضور فرمایا او دی گھبراہٹ نو محسوس کر گیا تے آکھیا تو پریشان نہ ہو، بس تو صرف ایک کم کر، جلدی گھر جا تے میرے آمن تو پہلے اتنا کرنا ہے کہ ہنڈیا دا ڈھکن نہیں اٹھاونا تے روٹی ہجے نہیں بنانی، میں آساں تشریف لے آساں تے پھر اس تو بعد. چنانچہ ابو طلحہ گھر چلے گئے، میرے نبی اپنا لشکر لے کے اس دے گھر دے آس پاس ڈیرا کر دیتا. جب دعوت ابو طلحہ دے گھر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اگے بڑھ کے سب تو پہلے اپنا لعاب مبارک اس ہنڈیا دے سالن وچ پایا. ہائے ہائے تے اس گدھے ہوئے آٹے وچ شامل کیتا. جس لئے شامل کیتا تے فرمایا چلو ہن تسی روٹیاں لاندے آؤ تے سالن پیندے آؤ تے لشکر نو کھلاندے آؤ کھلاندے آؤ کھلاندے آؤ. پھر آسمان دیاں اکھاں ہی ویکھے ہو سی، زمین دیاں اکھاں ہی ویکھے ہو سی، کائنات دی ساری مخلوق بھی ویکھے ہو سی. اس دن
کہ او سالن تھوڑا جیا جڑا 5-6 بندیاں دا ہا میرے نبی دے لعاب دی برکت دے نال 1400 صحابہ نے رج کے کھانا کھا لیا تے ہنڈیا دا سالن انجے دا انجے پہ ہوئے. اے ہے میرا نبی، آنکھو صلی اللہ علیہ وسلم. سبحان اللہ، یہ برکت ہے. تے میرے نبی دا لعاب انجے میرے نبی دے جسم مبارک چون نکلن والا پسینہ. حضرت انس دی والدہ رضی اللہ تعالیٰ ام سلیم دا نائے تے او حضور انہاں دے گھر آرام فرمائے تے ام سلیم ایک شیشی لے کے حضور دے نیڑے نیڑے آپ دے متھے مبارک تو جبین اقدس تو جڑا پسینہ نمودار ہوندا ہے نا تے ٹپکن لگدا ہے او جلدی جلدی اس نو شیشی وچ داخل کر لیندی ہے. تے اس عمل وچ مصروف آئی جو آمنہ دے لال دی اچانک اکھ کھلی، آپ بیدار ہو گئے. تے آپ نے پوچھا ام سلیم کے بیٹھی کر دی ہیں؟ آنکھیں لگی یا رسول اللہ غریب لوگ ہیں، لوگ تا بڑیاں قیمتی قیمتی خوشبوواں تے عطر باہر دے ملکاں تو منگان دین اپنے بچیاں نو لان دین تے، لیکن اسی غریب لوگ ہاں اتنیاں مہنگیاں خوشبوواں نہ خرید سکدے. بس میں تہاڈا پسینہ مبارک شیشی وچ محفوظ کر لینی ہاں تے ایو اپنے بچیاں نو لا کے تے باہر بھیج دیاں. دنیا روک روک کے پوچھ دیے او بچوں اے دسو اے خوشبو کتھوں لئی نے؟ اتنا میرے نبی محترم صلی اللہ علیہ وسلم دے پسینہ مبارک دے اندر اللہ نے عطر اور خوشبو رکھ دی. جنت دی خوشبو بھی اس خوشبو دا مقابلہ نہ کرے جیڑی خوشبو میرے نبی دے پسینے وچ ہے. شوق پوری کر لو شاباش. میں بار بار کہہ رہا ہوں کہ تسی میری گل سنو. تساں کس نیت نال یا علی دا نعرہ لیندے ہو کہ معاذ اللہ اے سمجھ دیو کہ ایک وہابی تھے آگے انتے منکرن حضرت علی دے؟ معزز دوستو ایسی غلط فہمیاں دل چو کڈو. علی تا ساڑی جن دے جان ایمان ایکان. اگر میں اس پاسے پھر ونیا سبحان اللہ علی دیاں بہادریاں، حسن دی شان، حسین دی شان، وہ میرے نبی دے نواسے، میرے نبی دے پیارے، راج دلارے، جنت دے شہزادے، انہاں دی ماں جنت دی خاتونہ دی سردار، انہاں دا باپ سارے صحابہ وچوں ایک نمایاں کردار. اللہ اللہ تے خود میرے نبی دی سواری دی بنن والے تے میرے نبی دے موڑیاں تے چڑھ کے بنن والے تے میرے نبی دیاں زلفاں نو نپ کے کھیڈن والے. یہ تو کیا غلط فہمیاں پا دیتیاں. آج منافرت دا ماحول ہے. لوگ باہر نکل سو نا تے ایک دوے دے خلاف اٹیکن تے ایک دوے دے خلاف فتوین. فلانے دے نیڑے نہیں منجنا ہے، منکرین، وہابین، گستاخین، نبیین نہیں مندے، پیرن نہیں مندے، علی نہیں مندے، فلانے نہیں مندے فلان. معزز دوستو اے فرقہ واریت ہے اور اے او لعنت ہے جڑی ساڈے ماحول دے اندر پیدا ہو چکی ہے اور اس لعنت نے ساڈے ملک دا امن بگاڑ چھوڑیا ہے. اسی آدھے ہاں فرقہ واریت دے اوتے لعنت ہووے جیڑا مسلمان ہے میرے نبی نال محبت رکھدا ہے، علی دی محبت رکھدا ہے، فاطمہ دی محبت رکھدا ہے، حسن دی محبت رکھدا ہے، حسین دی محبت رکھدا ہے، صحابہ دی محبت رکھدا ہے. وہ ساڈی جن دے جان ایمان ایکان ہے. سبحان اللہ ساڈی جان اس تو قربان ہے. لیکن کسے مسلمان دے متعلق اے وہم پیدا کر لینا اے بدگمانی ہے تے بدگمانی بہت بڑا گناہ. سمجھ آ گئی تانوں؟ او آئی نے سمجھ جے ہجے بھی نہ آوے تو جمعہ پڑھیا کرو آ کے مسجد مہاجرین. پڑھسو نا جمعہ تو تانوں پتہ لگ سی حسین والا کون ہے، حسن والا کون ہے، فاطمہ والا کون ہے، اہل بیت والا کون ہے، نبی والا کون ہے. معزز دوستو سارے او مسلمان جڑے دل وچ صحابہ دا، اہل بیت دا ادب اور احترام رکھ دین او ساڑے واسطے انجے معززن جویں ساڑے اپنے دوست بھائی مسلمان باقی سارے معززن. اے منافرت اور اس دا قطعاً ساڑے ماحول وچ کوئی فائدہ اے دی گنجائش کوئی نہیں. ساڑے ملک دے پہلے بڑیاں بد امنیاں. اگر محفل جمعی ذکر مصطفیٰ دی تے غنیمت جانو.
بیان بھاویں جیڑا کرے تسا کسے نو کے آکھنا اگر گفتگو ہوے آمنہ دے لال دے پسینے دی میرے نبی دے لعاب دہن دی میرے نبی دے حسن دی میرے نبی دی چال ڈھال دی میرے نبی دے گھرانے دی میرے نبی دی آل دی میرے نبی دے اہل بیت دی میرے نبی دے صحابہ دی میرے نبی دی نسبت دی خدا دی قسم فرشتے بھی خاموش ہو ونجن اس گفتگو نو سنن واسطے اس واسطے کہ اللہ بھی اور دے فرشتے بھی میرے نبی اتے ہر لے درود و سلام پڑھ دے غلط فہمیاں نکالو تھک تو نہیں گیا کدائیں تھکن لگے ہے تو دس دیوے ہے کوئی مجبوری نہیں تو زیادہ بٹھانا تو تھکے ہو یا نہیں تھکے میں تھوڑا تھوڑا تھک گیا وہ دی وجہ ہے کہ میں سارا دن سفر چ رہا دوروں سفر کر کے آیا توڑے واسطے ہاں تو ویسے میں اتھے ہی لیکن آج چونکہ سفر چم تے اس پروگرام دی من فکر آئی وے دوستاں بڑی محبت نال اس پروگرام نو سجایا ہے اور نوجوانہ دی بڑی محنت ہے اور میں ماحول ویکھ کے حیران ہاں اور دلوں میرے دعاواں نکل رہی ہیں اللہ انہاں جواناں دی جوانیاں چ ہور برکتاں پیدا فرما الہ العالمین انہاں دے گھراں وچ کاروبار وچ آل اولاد وچ مال جان وچ ڈھیر ساریاں خیراں تے برکتاں دا نزول پیدا فرما گل چل رہی ہے میرے نبی دے شان دی طویل موضوع ہے بلکہ اگر تھوڑی جی دی تفصیل جایا جائے تاں ایسا نظر آندا ہے کہ میرے محبوب دی شان او شان ہے کہ اس پوری کائنات دی کوئی نو کوئی قسم کوئی صنف ایسی نہیں جس دے اتے اللہ نے میرے نبی دے شان دا اظہار نہ کیتا ہوا درختاں تے میرے نبی دی شان دا اظہار او کھجور دے سکے ہوئے تنے تے جڑا مسجد نبوی چ رو پیا او دے اتے میرے نبی دی شان دا اظہار ایک موقع تے اٹھ شکایت لے کے آگے اپنے مالک دی تے میرے نبی نے او دا مسئلہ حل کیتا جانور دے اتے میرے نبی دی شان دا اظہار ایک موقع اتے ایک صحابی نے چڑیا دے بچیاں نو پکڑ لیا تے اونا دی ماں میرے نبی دے سر دے اتے منڈلاویں لگی تے چیخو پکار کیتی تے میرے نبی نے فرمایا چھوڑ دے دے بچیاں نو تے اونا چڑیا اور اونا پرندیاں اتے میرے نبی دی شان دا اظہار اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ تے ایک موقع اتے او جڑا بدو گو نپی ودا گو آیا تے آکے آکھر لگا جو توڑی نبوت دا بڑا اساں بھی شور سنے ہیں حضور دے دائیں بائیں مجمع لگویا صحابہ دا تے اسا کیا لوگوں کو پوچھا بھی خیر تھا ایتھے کیوں راشے لوگاں دسیا جو او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وچ تشریف فرمائیں او نیڑے لگا تے او گو دا شکار کیتی ودا تے اس گو نے اس نے نا گو نو کڈ کے حضور دے سامنے چسٹیا گو مردہ آئی مری ہوئی اور اس نے آکھیا میں توڑی نبوت دا کلمہ تاں پڑھ ساں توڑی نبوت تے رسالت دا اقرار تاں کرے ساں جداں تسی ایسو گو دے کولوں کلمہ پڑھوا دیو اے گو اگر توڑی نبوت دا اقرار کرے نا تو میں کلمہ پڑھ لے ساں چنانچہ اس موقع تے حضور نے پوچھیا گو کولوں من آنا من آنا من آنا تے گو نے اللہ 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 نے گو نو زندہ کر دیتا میرے نبی دے شان دے اظہار واسطے گو اپنے اگلے دو ہتھاں اتے انج سر اتنا چاہ کے اتنا ہو کے کھلو گئی تے آکھیں لگی اللہ نے زبان دے چھوڑی اللہ تا قادر ہے جو کچھ مرضی کرے جس نو مرضی بلوا دے وے وہ آکھیں لگی اشہد انک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وخاتم النبیین میں گواہی دینیاں کہ آپ اللہ دے رسول بھی انتے آخری رسول بھی ختم نبوت دی گواہی آج انساناں نو ادھے دھکا لگویا ہے ختم نبوت تے اتھے گو پہ گواہی دین دی ہے جو حضور کے بن آخری نبی ساڑھا بھی یو ایمان ہے نا میرے نبی تو بعد اور کوئی نبی آ سکتا او دی پتہ وجہ کے بے چلو ایک گل آ گئی تو سنو کہ حضور تو بعد کوئی نبی کیوں نہیں او دی وجہ کے او دی وجہ اے ہے
کہ اللہ نے میرے نبی علیہ الصلوۃ والسلام واسطے جڑے سب تو اعلیٰ اور وڈے درجے بچا کے رکھے ہوئے ہیں نا، پیچھے 1 لاکھ نبیاں نو 1,24,000 کم و بیش نبیاں نو او سارے انعام ملے، ہر شعبے دا اعلیٰ انعام بچا کے اللہ نے اپنے محبوب واسطے رکھے ہویا، تے جلے حضور آئے تے او ساری آخری نعمتاں حضور تے تمام چا کیتیاں، ساریاں کتاباں وچوں اعلیٰ کتاب قرآن مل گیا، اللہ اکبر، سارے زمانے وچوں بہترین زمانہ حضور نو مل گیا، سبحان اللہ، ہر نعمت جدا مل گئی، اسلام، دین، ایمان، شریعت، احکام، قرآن، سب کچھ مل گیا، ہن پیچھے اور کوئی نعمت بچی ہی نہیں، انہاں ساریاں نعمتاں نو اللہ نے میرے نبی دے اوتے ختم فرما چھوڑیا، جداں نعمتاں ختم ہو گئیاں تا ہن کوئی ہور نویں نبوت کیویں آوے؟ استغفر اللہ۔ تھوڑی جی گل سیرت دی بھی کریے، او کریے، سیرت بھی میرے نبی دی، سبحان اللہ۔ سیرت ویسے کینوں آدن؟ سیرت دا معنی ہوندا کردار، کریکٹر، یعنی او زندگی میرے نبی علیہ الصلوۃ والسلام دی جڑی نبوت تو شروع ہوئی، یہ پہلے 40 سال آپ دے گزرے، پھر آپ نے 40ویں سال کوہ صفا دے اتے کھڑے ہو کے جلے اعلان نبوت کیتا نا، یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا، اتھوں شروع ہو رہا سیرت النبی دا بیان۔ اج پہلا دن نے میرے نبی کوہ صفا دے اتے آئے انتہا دن، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا، اور لوگوں پڑھ لو لا الہ الا اللہ، کامیاب ہو جاؤ گے، دنیا میں بھی آخرت میں بھی۔ پہلا جز اس دا کدی بھی نہیں بدلیا، آدم علیہ السلام تو لے کے آج تک نہیں بدلیا، اگلے جز بدل دے رہے، لا الہ الا اللہ آدم صفی اللہ، لا الہ الا اللہ نوح النجی اللہ، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، اور لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ہو رہا آپ دا کردار اکبر کبیرہ، اللہ کیا مانا؟ مانا ایوے مشرکین مکہ نے خانہ کعبہ دے وچ کتنے بت رکھے ہوئے ہیں بنا کے؟ 360۔ تے صحیح بخاری چے انہاں وچوں ایک بت حضرت ابراہیم علیہ السلام دی شکل دا بنایا ہوا، ایک بت انہاں حضرت اسماعیل دی شکل دا بنایا ہوا، تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں بتاں نو باہر نکلوایا اور خانہ کعبہ نو بتاں تو پاک کیتا، اور او فتح مکہ دے موقع تے، لیکن فتح مکہ تے بعد دی گل لینا، آج اتھوں سیرت دا بیان شروع ہو رہا۔ پھر اس سیرت دے پیغام دے پیچھے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں، لیکن میرے محبوب نے سیرت دا بیان نہیں چھوڑیا۔ میرے نبی نو معاذ اللہ انہاں کافراں نے شاعر تے ساحر تے مجنون آکھیا جی میں قرآن چے، لیکن میرے نبی نے سیرت دا پیغام نہیں چھوڑیا۔ انہوں نے میرے نبی کریم دے مبارک وجود دے اوتے اٹھ دی اوجری لا کے سٹی، لیکن میرے نبی کریم نے سیرت دا بیان نہیں چھوڑیا۔ انہوں نے میرے نبی کریم دے گلے مبارک دے اندر رسیاں پا کے مکے دی پتھریلی تے نوکیلی زمین دی اوتے گھسیٹیا، لیکن میرے نبی نے سیرت دا بیان نہیں چھوڑیا۔ انہوں نے بلال نو تپدی ہوئی ریت دی اوتے لٹا کے سینے اوتے پتھر دیاں سلاں رکھیاں، لیکن میرے نبی نے سیرت دا بیان نہیں چھوڑیا۔ انہوں نے عمار تے یاسر تے انہاں دی آل نو مکے دے چوک دے وچ
وچ پھانسیاں تے لٹکایا تے ظلم کیتے، لیکن میرے نبی نے سیرت کا بیان نہیں چھوڑیا۔ انہوں نے حضرت خبیب نو رضی اللہ تعالی عنہ نو آگ دے انگاریاں دے اوتے لٹایا، لیکن میرے نبی نے سیرت کا بیان نہیں چھوڑیا۔ انہوں نے میرے نبی کریم نو مکے وچوں نکلن تو مجبور کر چھوڑیا تے وطنوں بے وطن چکیتا، لیکن میرے نبی نے سیرت کا بیان نہیں چھوڑیا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مارا کھا دیا تا لا الہ الا اللہ دے پیچھے، میرے نبی نو گالیاں کڑیاں گئیاں معاذ اللہ تا اسے سیرت دے پیچھے، میرے نبی دے اوتے ظلم کیتے گئے تا اسے سیرت دے پیچھے، میرے نبی کریم نو اتنا ستایا گیا تے تشدد تے ظلم تے بربریت تے پہاڑ ڈھائے گئے تا اسے قرآن تے سیرت دے پیچھے۔ تے او سیرت کیڑی ہے؟ او ایو سیرت لا الہ الا اللہ۔ لا الہ۔ او یار حضور دا اتنا شان ہون تے سڑیا نے اندازہ لاؤ، جے حضور دا اتنا شان ہے تے پھر اس نبی نو پیدا کرن والے دا کتنا شان ہو سی۔ ادھے نہیں آندے، کدی سوچیا کوئی نے کہ حضور دا شان تا سبحان اللہ، کائنات جس دے نغمے گاندیاں گاندیاں تھک ہار وجے، لیکن وہ شان دا ایک درجہ بھی مکمل نہ کر سکے جداں اس دی پیدا کیتی ہوئی مخلوق دا اتنا شان ہے تے پھر اس خالق دا کتنا شان ہو سکے۔ آ سن میرے اللہ دا شان ہو ونجے تھوڑا جہا، اللہ اکبر، اللہ تا سب تو وڈا نا۔ آ میرے نبی کریم دا شان سن تے پھر میرے نبی کریم دے خالق تے مالک تے معبود دا شان سن۔ اللہ نے قرآن وچ دسیا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ مالک الملک جس دے ہاتھ پوری کائنات دا قبضہ قدرت ملک ملک تصرف اختیار او چاہوے تا اللہ اللہ ایک یتیم نو پیغمبران دا سردار بنا دے وے۔ اے تا اس دی چاہتے نا تے جے او نہ چاہوے تا دنیا چ کوئی پتا بھی او دی اجازت تو بغیر حرکت نہ کر سکے۔ وہ ساری کائنات دا وڈا بادشاہ ہے، ساریاں شاہیاں تے بادشاہیاں تے قدرتاں اسے دے ہتھے چن، سارے اختیارات دا کلی مالک بھی اوہ کلا اللہ، ساری کائنات دے چپے چپے تے ذرے ذرے تے حبے حبے دا علم رکھن والا، جڑا پردیاں دے پچھوں کوئی چیز آ گئی ہے انہاں پردیاں دے پچھوں جانن والا تا اوہ کلا اللہ، جس نے متعلق اللہ قرآن مجید فرمایا اپنے متعلق عالم الغیبی والشہادہ، اور جڑا سورہ حشر دا آخری رکوع ہے جو آیتاں بڑیاں سونیاں آیتاں، واللہ الذی لا الہ الا ہو عالم الغیبی والشہادہ هو الرحمن الرحیم، واللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المومن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون۔ وہ میرا اللہ ہے جڑا ابراہیم علیہ السلام دی نار نو گلزار کرن والا، وہ طاقت والا میرا اللہ ہے جڑا یونس پیغمبر نو مچھلی دے پیٹ چوں باہر لے آون والا میرا اللہ، وہ میرا اللہ ہے جڑا 120 سال دے زکریا پیغمبر نو یحییٰ جیسا بیٹا دے من والا۔ یحییٰ زکریا علیہ السلام منگ دے ہیں نا اللہ کو لوں، ربی اے میرا پروردگار، سمجھ آیا اولاداں لین واسطے سارے نبیاں نے کس نو پکاریا؟ بول دیا اولاداں لین واسطے میرے نبی اور ساری کائنات ہر کسی نے، حتیٰ کہ انبیاء نے بھی پکاریا تھا، کس نو پکاریا؟
اللہ نو پکاریا ایو قرآن جگہ جگہ تو اٹھا کے ویکھ ربے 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 ہر نبی نے اپنے اللہ کو پکارا سمجھ آ گیا مسلک الانبیاء نبیوں کا مسلک فی مسئلۃ الدعاء دعا و پکار کے مسئلے میں نبیوں کا مسلک کیا ہے کہ جب بھی کوئی مصیبت ہو کوئی ضرورت ہو کوئی حاجت ہو کوئی بیماری ہو کوئی پریشانی یا دکھ ہو ہر نبی نے اپنے ہر دکھ تے غم میں چ پکاریا تا کس نو پکاریا اے سیرت النبی یہ ہے سیرت النبی وہ بدر دا موقع ویکھ بدر دا موقع ویکھ لو نا غزوہ بدر یہ ٹھڈو بس غزوہ بدر 313 کافر 1000 کافر تے مسلمانوں دی تعداد کتنی 313 ہن ظاہراً تا ایک بڑا حیرت دا موقع ہے نا کہ بنسی آج تے ادھے انہاں کول ایک دو گھوڑے صرف مسلماناں کول چند ٹوٹی ہوئی تلواراں کدی سیرت النبی اٹھا کے ویکھو غزوہ بدر پڑھ کے ویکھو حیران رہ جاؤ تے ادو 1000 دا لشکر تے انہاں کول گھوڑے وی اٹھ وی سواریاں وی تیر وی نیزے وی تلوار وی لیس مسلح لشکرے تے اج ایتھے بدر دے میدان جمع ہیں تے پھر اتھے آج بھی اللہ اگر موقع دے تو حج و عمرے دی سعادت نصیب کرے تو مجھ وکھیا ہے بدر دے مقام وچ مسجد بنی کھلوتی ہے میدان بدر دے وچ مسجد دا نام ہے مسجد عریش چھپر والی مسجد عریش عربی کنو آدھے نا چھپر نو چھت نو آدن او این اس جگہ تے مسجد بنائی گئی ہے جتھے غزوہ بدر دے موقع تے میرے نبی دا خیمہ بنایا گیا اسی جگہ تے مسجد بنائی گئی تے پھر اتھے او خیمہ کس واسطے بنایا اے بھی سنو میرے نبی نے رات پوری سر اپنے اللہ دے اگوں سجدے چ گزاریا پوری رات سجدے سر رکھ کے رات گزاری تے صدیق اکبر نالے او موڑیاں تو پکڑ کے تسلی دین دن حضرت جی اتنیاں زاریاں اتنیاں التجاواں تے اتنا تضرع تہاڈا رب تانوں کدی بھی نہیں چھوڑن والا تساں پریش او جویں خارج تسلیاں دتیاں لا تحزن ان اللہ معنا اج بھی تسلیاں کھلا دیندا ہے اللہ اکبر کبیرہ اتھے میرے نبی تسلی دتی آئی ایتھے صدیق میرے نبی نو تسلی دیون والا سبحان اللہ اتھے میرے نبی نے ساری رات اللہ کو منگیا اور آکھے اللہم انتو لک هذه العصابہ اے اللہ یہ 313 کی اپنی محنت لے کے تیرے سامنے حاضر ہوا ہوں آج کفر اور باطل کا حق و باطل کا یہ مارکہ ہے آج تیرے سامنے آیا ہوں آج اگر یہ کام آ گئے تو پھر کبھی تیری خالص پکار اور عبادت کرنے والا کوئی دنیا میں نہیں بچے گا اگر یہ بھی کام آ گئے نا آج تو مہربانی فرما تے تھے امیر شریعت پھر بولے امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرمان دن میں جس ویلے اپنے نبی دا شان ویداں سیرتی شمائل دیاں کتاباں وچوں تا میرا دل کر دے اتنا حسین تے جمیل تے درجیاں تے شانہ والا نبی اس نو سجدہ کر میرا دل کے کردہ کہ اس نبی نو کے کر وہ اتنی شانہ وہ اتنے درجے اتنے مقام میرا دل آدھا انہوں سجدے کر لیکن جس ویلے میں ویدان ایو شانہ والا نبی تے مقام تے درجیاں والا نبی بدر والی رات کسے ہور دے سامنے ساری رات مگدہ رہ گیا ایو نبی ساری رات رو کے کسے ہور کولو مگدے رہ گئے اتھے میرے دل نے ایو فیصلہ کیتا کہ موڑ انہاں دے کولو نہ منگ تے انہاں دا سجدہ نہ کر پھر اسے دا سجدہ کر جے دے کولو اے شانہ والا نبی منگدا گیا پھر او دا سجدہ کر جے دے کولو اے شانہ والا نبی منگدا گیا پھر اسے کولو منگ جے دے کولو اے منگ دے گئے عقل بھی دے آدھی ہے تے ایو سیرت النبی یہ میرے نبی دا پیغام لا الہ او بولو الا اللہ لوگ آدھے نا کہ محمد رسول اللہ نہیں پڑھ دے وہابی ہیں اے دسو اے لا الہ الا اللہ سے لیا کی دوئیں بھولو تو صحیح غلط فہمیاں چنا پو
یہ لا الہ الا اللہ کہاں سے لیا ہے ہم نے؟ لا الہ الا اللہ پھر ملا جب پہلے محمد الرسول اللہ کے قدم چومے، تب تو لا الہ الا اللہ کی نعمت ملی۔ اگر میرے نبی کریم کے قدم نہ چومتے توحید کی نعمت کہاں سے ملتی؟ میں شروع میں نے یہی کہا تھا کہ ساری نعمتیں ملی میرے نبی کے صدقے، جو کچھ ہمیں ملا میرے نبی کے صدقے۔ سبحان اللہ، اس نبی نے جس مسئلے پیچھے پتھر کھا دے، آج سان صرف حلوہ پوڑی شوڑی تے بریانی تے کھا پی کے فارغ ہونا چاہیے یا اس پیغام نو ہی مننا چاہیے؟ او بولو، اسا سارے ہی نیا، میں کوئی کسی دی گل نہ پہ کردا، ساڈی سارے دی مشترکہ مسلماناں دی ایو حالت نہیں۔ سارا سال اسی چھٹی تے ہوندے ہاں تے ربیع الاول دے موقع اتے اسی اگے اگے ہوندے ہاں۔ اے نہیں نبی دے عاشق نو ڈھکدا کہ او اتنے عالمی اور آفاقی اور عالمگیر نبی نو 12 دن چ محدود کر دے وے، اور نہیں اے میرا جملہ دل دیاں تختیاں تے لکھیا ہے تے جے اگر پسند آوے تو مڑ اینو سنبھال لویا ہے تے اس نو اپنی جان بنا کے دوتے عمل کریا ہے۔ توجہ ہے نے؟ ضائع نہ میں کرنا چاہندا اپنا جملہ، اگر تہاڈی توجہ ہے تو میں عرض کراں، ہاتھ کھڑا کرو جنہاں دی توجہ کوئی نہیں۔ او ہے نا توجہ؟ او توجہ ہے نا؟ جملہ سنو میرا، میں آدھاں اتنا عالمگیر نبی، آفاقی نبی، جے دے زمزمے، جے دے غلغلے، جس دے نغمے اطراف عالم اچ پہ گونج دن، اتنے نبی نو صرف 12 دن نہیں، یہ 12 دنوں کا نبی نہیں، یہ سال کے 12 مہینوں کا نبی ہے۔ میرے نبی دا ذکر پورے سال ہونا چاہیے، آکھو میرے نبی دا ذکر، میرے نبی دے ذکر دیاں محفلاں پورا سال، میرے نبی دی سیرت دا بیان پورا سال۔ کیوں؟ اس واسطے کہ میں تا اوہاں اور اس جماعت اہل سنت والجماعت سے تعلق رکھتا ہوں جس کا یہ عقیدہ ہے کہ میرے نبی کی آمد سے صرف ایک دن معزز نہیں ہوا، میرے نبی کی آمد سے صرف ایک دن معزز نہیں ہوا، میرے نبی کی آمد سے صرف ایک دن اعلیٰ نہیں ہوا۔ میرا عقیدہ سن، میرا عقیدہ سن، میرا عقیدہ ہے جس دن میرا نبی پیدا ہوا وہ دن بھی اعلیٰ ہو گیا، وہ دن جس ہفتے میں آیا وہ ہفتہ بھی اعلیٰ ہو گیا، وہ ہفتہ جس مہینے میں آیا وہ مہینہ بھی اعلیٰ ہو گیا، وہ مہینہ جس سال میں آیا وہ سال بھی اعلیٰ ہو گیا، وہ سال جس صدی میں آیا وہ صدی بھی اعلیٰ ہو گئی، اور وہ صدی جس زمانے میں آئی نا سارا زمانہ ہی مبارک ہو گیا۔ ایک دن مبارک، سارا زمانہ مبارک۔ پھر آکھو صلی اللہ، زور سے کہو صلی اللہ، ایک باری ہاتھ چاہ کے آکھو صلی اللہ علیہ وسلم۔ ترو تازہ بیٹھے ہو، تھکے تو نہیں؟ گل کیڑی چل دی پئی آئی؟ سیرت النبی۔ اللہ اکبر، گل تساں بھول گئے ہو، میں نے یاد ہے، گل چل دی پئی جناب زکریا علیہ السلام دی، اللہ دی شان بیان ہو رہی ہے نا۔ اے او شانہ والا میرا رب ہے کہ اگر 120 سال دا زکریا پیغمبر علیہ السلام بیٹا لینے کے لیے اسے پکارتا ہے نا، تو یہ وہ رب ہے جو اس بوڑھے پیغمبر کو بڑھاپے کی حالت میں بھی بیٹا عطا کر دیتا ہے۔ پھر صرف بیٹا عطا نہیں کرتا، بیٹے کا نام بھی جنت سے عرشوں سے رکھ کے یحییٰ بھیج دیتا ہے۔ پھر صرف نام ہی نہیں رکھتا، اللہ دے او میرا زکریا پیغمبر، میں دنیا نو وکھاونا چاہنا کہ میرے کو جنہ منگیا او کدی نا مراد نہیں رہے، او کدی مایوس نہیں رہے، میں انہاں دیاں جھولیاں کیویں بھردا رہنا، میں دنیا نو وکھاونا چاہنا تو میرے کو صرف پتر منگیا، اور میرا پیغمبر میں تانوں پتر بھی دیتا ہے، تساں نہ کوئی نہیں آکھیا، میں نہ آپ جنت وچ رکھ کے تے عرشاں تو رکھ کے بھیج دیتا، تے تساں صرف پتر منگیا ہی، میں پتر بھی دیتا ہے تے او دے سر تے نبوت دا تاج بھی رکھ چھوڑیا۔
اے ہے میرا رب اتنیاں طاقتاں قوت. سورت مریم پڑھو اٹھا کے مت آکھو اپنے کولوں سورت مریم. اسی قرآن تو دور ہاں. ساڈا اج ایو المیہ ہے. اج ساڈیاں ذلتاں دی پستیاں دی اصل مین وجہ ایو ہے کہ اسی اللہ دے قرآن تو باغی ہو چکے ہاں. اسی دنیا دی ہر کتاب نو عزت دینے ہاں, ہر مولوی دے قول نو عزت دینے ہاں, ہر پیر دے قول نو احترام دینے ہاں, ہر مرشد دی گل نو اسی سر تے اکھاں تے رکھ دے ہاں. لیکن اللہ دے قرآن نو اسی صرف تلاوت واسطے رکھے ہویا. اساں توفیق نہیں کہ اسی قرآن دا ترجمہ پڑھیے. اگر میں اتھوں پوچھ لواں کہ کتنے بندے بیٹھن جنہاں قرآن دا ترجمہ پڑھیا انہیں کدیں پریشانی نہ بن ونجے پوچھ لواں. ہن جواب ہی نہیں دیندے ڈر کے مطلب کدیں پوچھنا لوے. تے عمر کتنی؟ ہر عمر دے لوگ بیٹھے 20 سال 30 سال 40 سال 50 60 70 سال دے بھی میں نظر آ رہے ہیں وچ بزرگ. اللہ اکبر کبیرہ. تے میں پوچھاں او جڑا بچپن وچ استاداں سکھائی آئی جلے مسجد ویندے قرآن دا سبق لین قل واللہ احد تے قل اعوذ برب الفلق تے قل اعوذ برب الناس تے سبحانک اللہم تے ایمان مفصل تے ایمان مجمل تے اس تو ود کے بھی انہاں 17 تے 60 سالاں وچ کوئی سورت یاد کیتی نے؟ اے ساڑی حالت. ساڑی ساریاں گراوٹاں دی وجہ ہے اسی قرآن تو دور ہاں. تے الحمدللہ میں تو انہوں دعوت بھی ایو دے منایا. وہ تو میں اپنا فرض سمجھیا چونکہ ربیع الاول ہے اور 12 دی رات ہے تے میں اپنے نبی دا ذکر نہ کرا تا پھر وہ بڑی بے رخی آئی. اس واسطے میں ابتدا اتھوں لئی اور میں اصل گل تا اے توڑے سامنے رکھنا چاہنا. اتنے عرفہ شان والا اتنے اونچے مقام والا پیغمبر جس پیچھے میرے نبی نو پتھر لگے کدی وہ طائف والا سفر اٹھا کے ویکھ لو. وہ میرے نبی ماراں کھا دیاں اتنا خون مبارک میرے نبی دا نکلیا کہ آپ دے نالین مبارک بھر گئے خون دے نال. اس موقع اتے اتنیاں ماراں کیوں کھا دیاں میرے نبی نے؟ آکھو اسے قرآن واسطے. کدے واسطے؟ آج اسی آتے ہیں جو کہ عالمہ دا کام میں اسی جہل دے بندے ہیں جٹ آدمی ہیں سانو کیڑا پتہ قرآن دا انجے نیڑے لگساں کدائیں بے ادبی نہ ہو ونجے مقدس کتاب ہے تے اسان دے ادب آداب دا نہیں پتہ تے قرآن اے چیزاں لوگاں دے دماغ وچ بیٹھ گئیاں. جو قرآن صرف عالمہ واسطے اتریا وہ ٹھیک ہے کہ عالم نے عالم بھی تا آخر پہلے جاہل نا اس بھی تا کوئی شے پڑھیے تے عالم بڑے ہے نا. اے تا نہیں کہ وہ ماں دے پیٹ وچ عالم پیدا ہویا لہذا اگر وہ پڑھ کے عالم دے درجے تے پہنچ گیا ہے تو بھی تا پڑھ کے کچھ حاصل کر سکتا ہے نا. آج ایجو لوگ اسی ڈیریاں تے بیٹھے ہونے ہاں تے اسی آتے ہیں نا مولویاں مار گھتیا. کوئی آدھا دیوبندی بنو, کوئی آدھا بریلوی بنو, کوئی آدھا شیعہ بنو, کوئی آدھا اہل حدیث بنو, کوئی آدھا میری جماعت, کوئی آدھا میرا دھڑا, کوئی آدھا میرا فرقہ. اسی کیڑے پاسے ونجے سانو انہاں مولویاں مار گھتیا. آدھیاں کے نہ آدھے اوے آدھیاں کے نہ آدھے. اول تا یہ گل غلط ہے. اس واسطے کہ اختلاف صرف مولویاں چ نہیں, اختلاف ہر شعبے چ. بولو اختلاف. ڈاکٹراں دا آپس وچ اختلاف کوئی نہیں ہوندا نسخہ لکھن لگیا. ایک جڑا تا او کوئی مرض دی تشخیص کیتی کھلوتا ہوندا تے دوے کول ونجو تو آدا لے اے گل ہی کوئی نہیں غلط ہے پوری پرچی تے کاٹا مار کے سک میں تن دوائی لکھ کے دین. ڈاکٹراں دا اختلاف ہے اوتھے ڈاکٹراں گالیاں کڈ دیو کتھے کڈ دیو؟ ڈاکٹراں دا اختلاف گالیاں نہ کڈو کسی نو بھی نہ کڈو. لیکن میں عرض کر رہا جو اختلاف صرف علماء دے طبقے چ نہیں, اختلاف تا ہر طبقے چ. پہلی گل تا لیکن اگر تسی آکھو نہیں وہ گل ہے مولویاں مار چھوڑیا تو پھر میں آدھا اے دے وچ قصور مولویاں دا نہیں, اے دے وچ قصور ساڈا اپنا. کیوں اساں اکھاں بند کر چھوڑیاں تے ساری گڈڑی انہاں دے سر دے اوتے رکھ دتی. ہن اگوں وت کوئی پہچان بھی کوئی نہ ہوئی نا. جس جبا کبا دستار تے او سارا سسٹم بنا لیا او ماشاءاللہ پیر بن گیا. تو جو 2-4 پھوکے مار لے دے رب تو کوئی ٹھیک ہو بھی گیا مڑو دی دکانداری چل پئی سبحان اللہ. تے او وارے نیارے ہو گئے جناب اوراں دے تے اساں سمجھ لیا ہے ساڈا مذہبی رہنما ہے حالانکہ اونوں آخری دا صورتاں وی نہیں آندی. اے کوئی ساڑے کول ہے اس طرح دا کوئی پیمانہ کہ اسی ناپیے یار کہ اساں جو اپنے بچیاں نو تے اپنے محلے وچ تے اپنے بچیاں دی دینی رہنمائی واسطے کسے بندے دا انتخاب پہ کر دے. ہاں کوئی ساڑے کول پیمانہ ہے کہ اسی کوئی عالم رکھیے یا ساڑے کول کوئی پہچان ہے کہ اسی اے چیز پرکھ سکیے کہ فلانا واقعی عالم ہے؟ کوئی شے کوئی آکھو کوئی شے کوئی نہیں. اللہ وہ جی آدھے نا کسی مولوی دا ٹیسٹ لین لگی آئی مسجد انتظامیہ رکھن واسطے بھئی انہوں رکھنا چاہیے کہ نہیں رکھنا چاہیے تے
ਉਹਦੇ ਕੋਲ ਵੈਸੇ ਇਹ ਵੀ ਇੱਕ ਬੜੀ ਅਜੀਬ ਗੱਲ ਹੈ ਕਿ ਆਲਿਮ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਕੌਣ ਲੈਂਦਾ ਹੈ? ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਇਲਮ ਨਾਲ ਕੋਈ ਵਾਸਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਛਾ, ਉਹ ਬਹਰਹਾਲ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਉਹ ਪੁੱਛਣ ਲੱਗੇ ਤੇ ਉਹਨਾਂ ਉਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਜੋ ਕੋਈ ਕਿਆਮਤ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਤਾਂ ਉਸਤਾਦ ਜੀ ਦੱਸੋ। ਇੰਜ ਇਮਤਿਹਾਨ ਉਸ ਆਖਿਆ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਇਹੋ ਕਿਆਮਤ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਜੋ ਆਲਿਮ ਦਾ ਟੈਸਟ ਜਾਹਿਲ ਲੈਂਦਾ ਬੈਠਾ। ਇਹ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਕਿਆਮਤ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ। یعنی ساڑھے کول کوئی پرکھ کوئی نہیں. وہ کیوں نہیں؟ اس واسطے کہ اسا آپ قرآن ٹھپ چھوڑیا. حالانکہ اے قرآن صرف عالمہ واسطے نہیں آیا. وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. اللہ نے 27ویں پارے سورۃ القمر دے اندر 4 جگہاں دے اتے آکھیا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. اساں اس قرآن نو جتنا آسان کر سکدے ہاں سے اساں اپنی قدرت نال نو آسان چا کیتا. اتنی کوئی چاشنی تے مٹھاس ہے نا اللہ دے قرآن. جے اگر تنو ذوق شوق پیدا ہوئے تے آج میں تنو رسول اللہ دی سیرت دا پیغام دے کے جا رہے ہیں. آیا کل شاہ لے آؤ تے گرد و نواہ چو آمن والے اس ذکر مصطفیٰ دی اس محفل دے اندر آج سیرت مصطفیٰ دا تحفہ لے کے جاؤ. اور تحفہ ایو ہے کہ جس قرآن پچھے میرے نبی کریم دے دندان مبارک شہید ہو گئے, جس قرآن پچھے میرے نبی دے رخساراں وچ خود دیاں کڑیاں پھس گئیاں تے گھس گئیاں, جس قرآن پیچھے میرے نبی نے پوری مدنی زندگی دے 10 سال کافراں نال جنگاں لڑیاں, جس قرآن پیچھے میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دے دتیاں گئیاں, جس قرآن پیچھے میرے نبی اتے ظلم دے پہاڑ ڈھائے گئے. اج اٹھو تے چھا جاؤ دنیا چ قرآن نو سینے نال لا لو. او جوانے تاوی قرآن پڑھ, تو بچے پھر بھی قرآن پڑھ, تو لڑکپنے چے پھر بھی قرآن پڑھ, تو بڈھے پھر بھی قرآن پڑھ, تو مردے پھر بھی قرآن پڑھ, تو عورتیں پھر بھی قرآن پڑھ, تو قرآن پڑھ. یہ قرآن انشاءاللہ تیری زندگی اچھی انقلاب پیدا کرے. قرآن پڑھو, قرآن پڑھو تے کوئی مشکل نہیں یار. اگر تنو ذوق ہوئے تو ایک نسخہ بھی دسی ونجا قرآن سمجھن دا دس دے ماں, لیکن پہلے کوئی اپنی طلب تا ظاہر کرو. کون نسخہ لینا چاہتا؟ میں کوئی توڑے کل فیس دا مطالبہ نہیں کرنا کہ میں نے اتنے دیو تے موڑ میں تو اتنا نسخہ دے سائیں جا کو نا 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 فی سبیل تے میں لگدا اے دین دی گل دی قدر بھی اسے وجہ تو کوئی نہیں جو لوکاں نو کہ مفت فری ہے نا. مولوی صاحب منتا کریں دے ودے اندر بھی تھوڑے واسطے دیکھ بھی پکائیے, ذرا تشریف لے آیا گھنٹک دے ویا. یعنی ایو وجہ ہے کہ لوگاں نو دین دی قدر نہیں کہ مفت چونکہ مل رہا ہے. اور بچیاں دی تعلیم بھی دینی جڑی ہے بھاویں حفظ کرا لو, عالم تائیں مفتی تائیں بنوا لو, 1 روپیے دا بھی خرچہ کوئی نہیں. اتنا جدوں سہولت ہے یار. اور اے صرف ہی تھائیں نے اس ملک خدا داد دی اس نعمت دی بھی قدر کرو. ویکھو نا دین دے مدرسیاں دی تے علماء دی محنت ویکھو. تو آڈے بچے اعلیٰ تعلیم حاصل کرنی ہوئے تا کدے گلیں دے ہو؟ باہر دے ملک کتے گلیں دے ہو؟ کوئی آسٹریلیا جا رہا, کوئی امریکہ جا رہا, کوئی انگلینڈ جا رہا, کوئی جرمنی جا رہا, کوئی چائنا. تو آڈے بچیاں نے اعلیٰ تعلیم حاصل کرنی ہوئے دنیا دی تا تسی بچیاں نو باہر بھیج دے ہو. لیکن علماء دا کمال ویکھو اس ملک پاکستان ہے کہ باہر دی پوری دنیا وچوں اگر کسی نے اعلیٰ تعلیم دین دی حاصل کرنی ہوئے تو پاکستان ہے چاہتا. اے بھرے پین مدارس کراچی دے, لاہور دے بڑے بڑے مدارس, باہر دے طالب علم پڑھ دے پہ, پوری دنیا دے طلباء آ کے اتھوں اعلیٰ تعلیم دین دی اتھوں مل رہی ہے. اس نعمت دا سانو احساس کوئی نہیں. اس واسطے قرآن سمجھو. میں تم دسنے لگا ہوں ایک نسخہ اور ایک طریقہ قرآن فہمی دا. تو سے قرآن خریدو, ترجمے آلہ قرآن خریدو. تے تسی آکسو جی ہن ترجمہ کے دا لواں جی تے ترجمہ بریلویاں اپنا بنا ہویا تے دیوبندیاں. ہن اے بھی تا بڑا معاملہ نا جو کے دا ترجمہ پڑھیے. ہر فرقے اپنا وکھرا
ترجمہ بنایا تے اسی کہ اساں تے انہاں مولویاں مار گھتیا فرقے تے ہن ہر کسی اپنا اپنا ترجمہ بنایا اسی میں آدھا تو کسے دا بھی ترجمہ نہ اٹھا تو او ترجمہ بازار وچوں خرید جیڑا ترجمہ انہاں اختلافات تے دھڑیاں تے جماعتاں تو پہلے لکھیا گیا اردو زبان وچ سب تو پہلے چھپن والا ترجمہ حضرت شاہ عبد القادر محدث دہلوی اے او بزرگے جیڑا دیوبندیاں دیاں اکھاں دا بھی تارا تے بریلویاں دی اکھاں دا بھی اے ساریاں واسطے معزز بزرگے شاہ ولی اللہ دا لخت جگرے سبحان اللہ شاہ عبد القادر محدث دہلوی انہاں دا قرآن بازار چو خرید نام اس دا موزہ القرآن میم نال موزے یعنی وضاحت کرنے والا موزہ القرآن بازاری چو خرید روزانہ کھول بلکہ ہون تا بازاری چو خریدن دی بھی کیا ضرورت ہے موبائل تے ڈاؤن لوڈ کرو اس دی اپلیکیشن ڈاؤن لوڈ کرو یا اس نو اپنے موبائل اچ بھراؤ اور اس دا روزانہ مطالعہ کرو ایک رکو ایک صفحہ دو صفحے جتنا مقدر ہوئے میں آدھا حج تائیں 2-3 سپارے نہ پڑھ سے ترجمے نال کہ تیرے عقیدے دی انشاءاللہ اصلاح ہو سی تے اگر دل دے اخلاص نال پڑھ سے تا تیرے عمل بھی نکھار پیدا ہو سی لیکن اے چیز ساڑھے کل نہ پی دے اسیں قرآن دے نیڑے نہ لگ دے قرآن نہ پڑھ دے پھر کچھ اساڑی قوم دے حوالے ایسی ہیں وظیفے تے ایسی کوئی صورتاں تے ایسے کوئی چیزیں بھی چھاپ کے فری تقسیم ہو چکی ہیں جو اسیں آدھے ہیں بس ہون ایو کافی انتے قرآن دے نیڑے لگڑ دی لوڑ تھک گئے ہو میرے خیالے بس کریے چاہ لیکن آخری گل سنو پھر دعا کر دیا قرآن اللہ دی شان دسن والا قرآن رسالت دی شان دسن والا قرآن صحابہ دی شان دسن والا قرآن اہل بیت دی شان دسن والا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا ساریاں چیزاں قرآن چو لا رتبن ولا یابسن اللہ فی کتاب مبین کیڑی شاہ جڑی قرآن چ کوئی نہیں لیکن قرآن تو چونکہ دوراں سیرت النبی دا ذخیرہ قرآن ہے آکھو سیرت النبی دا ذخیرہ میں ہن سارا تا نہ پڑھ سکدا لیکن اے کہ کوئی گلاں چن چن کے وچ توں دس رہا تے آخری گل ہن کرن لگا سیرت النبی اس دا ذخیرہ قرآن تے قرآن سارے دا خلاصہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ سارے قرآن اس اللہ نے ایو مضمون بیان کیتا ہے یہ فاتحہ نا سورۃ الفاتحہ انہوں آدھن ام القرآن ماں نو آدھن ام القرآن قرآن دی ماں یعنی جی میں ماں چو بچہ پیدا ہوندہ ہے بچے ماں چو نکل دن انہیں فاتحہ ام القرآن ہے یعنی قرآن دے سارے موضوع اسے فاتحہ چو پہ نکل دن انہوں اللہ نے ایسا ذخیرہ بنا چھوڑیا سورۃ الفاتحہ نو تے عام شاہ نہیں یہ سورۃ الشفاء ہے آنکھوں کے وہ سورۃ الشفاء اے جڑے کوئی مصیبت تے تکلیف تے کوئی دکھ درد تے پریشانی آندی ہے نا ڈاکٹراں تے حکیماں تے طبیباں تے انہاں کول بعد وچ جاؤ پہلے قرآن نو شفا سمجھ کے سورۃ فاتحہ پڑھ کے دم کرو حدیث ہے چاندہ ایڈی آخری 3 سورتن قل واللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس حدیث چاندہ حضور نو جس لئے کوئی تکلیف ہوندی ہے نا تے میرے آقا انہاں سورتوں پڑھ کے اپنے جسم دے اتے دم کر دے ہوندے ہیں ہتھوں تے پڑھ کے پھوک کے تے جسم تے مل دے ہوندے ہیں تے جلے آپ دی تکلیف زیادہ سخت ہو گئی مرض الوفات سیدہ عائشہ فرما دیا حضور ہن ایک کم نان پہ کر سکدے تکلیف دی وجہ تو بھی تے آدھیاں میں نے چونکہ یاد آئی جو حضور تکلیف ہے جے عمل کریں دے تے میں او سورتاں پڑھ کے اپنے ہتھاں تے دم نہیں کیتا میں حضور دے ہتھاں تے دم کر کے انہاں دے ہتھاں نو انہاں دے جسم تے پھیر چھوڑیا تے انج کیوں کیتا رجا برکتہا میں سوچیا جیڑی برکت میرے محبوب دے ہتھاں چ میرے ہتھاں چ کوئی نہیں نا اس واسطے اے دم میں جیڑے قرآن شفا بن کے آمن والے قرآن دے لیکن آج کل ساڑا چونکہ یقین انہاں فٹ پاتھ تے بے کے دھکے کھاون والے تے زیادہ ہے تے قرآن تے کوئی نہیں ایڈا جو کو کرنیاں بھرنیاں والی ہویا تے آپ تب فٹ پاتھ تے نہ بیٹھا ہویا نا لوگ ویندن جی ہتھاں دی لکیراں وکھیا ہے
تے دسیا وقت میری شادیاں کتنی ہو سن، میری اولاد ہے کہ نہیں، میری قسمت کی ہو جائیے، میری دکانداری دائیں بائیں ساری چیزاں ہتھاں دیاں لکیراں چوں ہیں اتنا بڑا اگر او کوئی ہے کرنیاں بھرنیاں آلہ آپ شودہ بیٹھا فٹ پاتھ تے بورڈ لائی بیٹھا کہ قسمت معلوم کروا لو ہیں، آپ بیٹھا دھوپتے صبح تو شام تک ذلیل ہوندا تے تیریاں قسمتاں بدل رہا۔ سن میرے نبی دا فرمان، حدیث دا میں ذمہ وار ہاں، کسی نو حدیث دا حوالہ چاہیے ہوئے تو میرے کو آوے، میں حدیث بھی کھاون نو تیار ہاں۔ میرے نبی فرمایا من اتا عرافا فسألہ عن شیء، جیڑا بندہ کسی نجومی تے کاہن تے غیب دیاں خبراں دسن والے دے کول آیا تے او دے کول اس کو غیب دیاں خبراں پوچھیاں، لم تقبل لہو صلاۃ 40 یوما، ایو جے بندے دی اللہ 40 دنوں تک نماز بھی قبول کوئی نہیں کرے گا۔ اتھے آدھے نہ کہ ڈھور ڈنگر چوری ہو گئے تے ونجو فلانے کو حساب لواؤ، وہ حساب لا کے 10 چھڑیندا جو چور کیڑا۔ تے میرے نبی فرمایا ان کسے کو غیب دی خبر ونج کے جڑا پوچھسیوں دی 40 دن تک دیاں نمازاں بھی قبول ہن من دس تیری منی ہے یا اپنے محبوب دی منی؟ کتنا پیارا اور سچا اور ستھرا دین آ میرے نبی نے، شریعت نے، اور میرے نبی دی سیرت دا، اے میرے نبی دا خون لگے ہویا آئے دوتے، لیکن اے ساڑھے ہتھاں چاہ گیا۔ اور اساں اے دا حلیہ بھی وہ جی میں آدھے نا کوئی باز آنا، باز پالتو کسے رکھے ہویا تے خوب وہ چونکہ اسے رکھے ہویا تے چنگے دے پر ودھائے ہوئے تے او دے ناخون تے وہ جو رکھے ہویا شکاری تے ایک دڑے نہ کدائیں وہ نکل ہی گیا، اپنی قید تو خود آزاد ہومن دی کوشش کی تھی تے ونج بیٹھا کسے دے مکان دی چھت تے اس جو نپیا تے اسا کہ او ہو تین تا آج تائیں کسے پوچھے ہی کسے نہ، ایڈا ظلم تیرے نال تے تیرے پر بھی ودھے ہوئے تے تیرے ناخن بھی کٹے ہوئے تے آئے تے آؤ تے اتنا تائیں پیچھوں او بھی ڈھونڈا وداؤ نکلدا میرا باز کدے گیا نکل دے اس ویکھیا ہو سکے اس بے کے سب تو پہلے او دے ناخن لا چھوڑے، او دے پر کٹ چھوڑے، بالکل او دی حجامت سونی کر کے بنا چھوڑی تے اتوں او آیا تے او تا پٹ اٹھیا جو میری ساری زندگی دی محنت تو تباہ و برباد کر چھوڑی۔ یعنی قدر زر زرگر بدانت قدر جوہر جوہری، جے دی کوئی شے ہوندی قدر دا بھی اسے نو پتا ہوندا، ورنہ انج تو تو ہوئے سونا تے بندہ ٹال تے ونجے تے آکھیا ذرا سونا تو تول دی ویا ہے، انج ہوندا؟ سونا تولن واسطے بھی جوہری دے کول تے سونار دے کول وینا پوندا۔ لہذا اج چونکہ سانو اس اسلام دی قدر جو کوئی نہ ہوئی، اس قرآن دی قدر جو کوئی نہ ہوئی، جس نبی نے مارا کھا کھا کے قرآن ساڈے حوالے کیتا، عقیدہ تے ایمان ساڈے حوالے کیتا، اج اسی اس قرآن نو اپنے مفاد واسطے استعمال کردے ہاں۔ اگر ناراض نہ ہو تو ایک دو گلاں کر چھوڑا، لیکن اگر ہو ہی ونجو تو کوئی مسئلہ نہیں۔ اللہ نو راضی کرنا، ہن میں تون کیویں راضی کراں؟ مخلوق نو راضی کریندے کریندے اللہ ناراض چا کراں؟ سنو ذرا دو گلاں، ہن بیٹھے جو ہاں تو دو گلاں سنو تو صحیح۔ یہ ہن فوت کی ہوندی نا تے میت فوت ہو گیا، ہن ظاہر گل ہے بڑی اچھی بات ہے کہ او دنیا تو چلا گیا، ہن کوئی ایصال ثواب نو ہونا چاہیے کہ نہیں؟ لیکن ہن اے دے وچ ساڈی ویکھو نا جہالت، سن دین دا چونکہ پتہ نہیں، اتنا حالانکہ ستھرا اور سیدھا طریقہ ہے کہ گھر وچ عورتاں موجود ہیں، بچے موجود ہیں، بیٹیاں موجود ہیں، بیٹے موجود ہیں، بھانجے موجود ہیں، بھتیجے۔ بھائی آپ پڑھو، جس درد نال تساں پڑھنا اس درد نال مسجد دے ملا صاحب پڑھنا، او میں آپ بھی تو اسے طبقے چوں آنا، متا اے نہ کھیا جو سن پیا دا، میں اپنے خلاف پہ گل کردا ہے۔ جس درد نال بیٹے نے بہ کے اپنے والد نو سورت پڑھ کے فاتحہ پڑھ کے بخشنا، اے درد تے اے محبت تے اے ہمدردی مدرسے دے بچے دے دل وچ ہو سکدی؟ او ہو سکدی؟ او کیوں آئے بیٹھن؟ او تو اس تو آئے بیٹھن تو سمجھے نا جو ماشاءاللہ ساڑھے گھر ختم بچے آ کے پڑھیا تو واہ جی واہ میری ماں واسطے طالب علماں 10 قرآن مکا چھوڑن، اکے دوئی مسجد دے بھی صدقے لے آؤ 20 قرآن تے 50 قرآن تے 100 قرآن اکے انہاں مکا چھوڑن۔ تو ساں طالب علماں نو جان دینا ہے، چونکہ ساڑھا شعبہ ہی ہوئے، اساں آپ بعض اوقات جلے چھوٹے چھوٹے ہوندے آسے مسیطاں ہی تے استاد گھلیندے انمنجو ختم پڑھ کے آؤ تے بالکل انہیں کریں آسے جلے اندر ویندا نا اور گھروں پھیرا مارے اکٹھے 10 سپارے چاہ کے سائڈ تے، وہ آندا ہاں جی کتنے ہو گئے؟ اے ہو گئے نے پڑے پین سارے، ذرا کو ہو رہی کم نو نکلیا 5 آ کے ہور سائڈ تے رکھ چھوڑے،
اے بچے تو پڑھ دین انج، اے طالب علم تو پڑھ دین انج، اے کوئی قرآن پڑھن واسطے نہیں آئے، اے تیری ماں نو بخشواون واسطے نہیں آئے بیٹھے۔ بچہ کے لگے تے تیری ماں کے لگے، ماں تیری یہ طالب علم دی تا نہیں، پیو تیرا طالب علم دا تا نہیں، لہذا اس طریقے ایک رسم تا ہو ویندی ہے، یعنی دنیا دے سامنے منہ وکھائی تا ہو ویندی ہے کہ اکھے جی ختم نہ پڑھوایا تا لوگ آکسن جو انہاں ماں نو مگرو لا سٹیا، انہاں پیو نو مگرو لا چھوڑیا، لوکاں نو راضی کرن واسطے اسی او رسم تا نبھا چھڑے نیا، لیکن آپ توفیق نہیں ہوندی کہ پڑھ کے اپنی ماں پیو نو بخشی۔ ہن میں دسو سیدھا طریقہ کہ وے کہ ہمدردی بیٹے دے دل وچ زیادہ ہو سی یا طالب علم دے دل وچ زیادہ ہو سی؟ تو صحیح کر کے پڑھ سے یا مدرسے دے بچے صحیح کر کے پڑھ سے؟ آپ پڑھ سے نا، لہذا کتنا سدھا تے صاف ستھرا دین آ، او دے واسطے نہ کوئی پہلا دھیاڑا، نہ کوئی دوسرا، نہ تریا، نہ چوتھا، نہ پنجواں، نہ چھواں، نہ ستواں، نہ صبح، نہ شام، نہ فروٹ، نہ دیگ، نہ جناب کھانے 7 قسم دے، کوئی شے کسے دی پابندی شریعت نے کوئی نہیں رکھی۔ اتھے تا جناب اے تا واسطے اسی کرے نے آ۔ ہن میں تانوں کیڑی گل دساں، گلاں تا ساریاں میرے اپنے خلاف ہیں، او گلاں تے ساریاں میرے اپنے خلاف ہیں، نہ میرا طبقہ کدے میرے نال ناراض نہ ہوے، نہ آکھن جو مولوی صاحب آئے تے ساڈا اپنا سسٹم ہی سارا خراب کر گئے۔ او نہیں میرے دوستو، کدی سوچو تو صحیح، ہن تا روشنی دا دور ہے، ہن تا علم دا دور ہے، ہن تا علم دی روشنی 4 سو پھیل چکی ہے۔ اللہ اکبر کبیرہ، علم دا دور ہے، نور دا دور ہے، روشنی دا دور ہے، تے دنیا چند تے پہنچ گئی ہے، اسی ہجے تائیں انہاں رسماں چوں باہر تے میں نہ پیارا سمادا۔ آپ بھی تا دنے جلے اعلان کریں دیو تو کیویں اعلان کریں دیو؟ بولو کیویں اعلان کریں؟ اپنے منہ چوں آ دیو رسم قول دا تا میں کوئی منکر کوئی نہ، تے کوئی کیویں ہو سکدا؟ فاتحہ دا تا کوئی منکر نہیں، تے کوئی ہو کیویں سکدا؟ میرا تو کتنا مندہ ایصال ثواب، آ میرے کولوں سن، میرا عقیدہ سن، میرا یہ عقیدہ ہے اگر کہ تو اپنے میت نو بخشن واسطے ایک سورۃ الفاتحہ بہ کے پڑھیے تے تو آکھے میری میت نو اس دا ثواب پہنچا دے، تے تیری کنجوسی ہو سی۔ میرا عقیدہ تھا اے وے کہ اگر تو کنجوسی نہ کرے تے تو آکھیں اللہ اس فاتحہ دا ثواب آدم علیہ السلام تو لے کے میرے نبی تائیں سارے نبیوں نو پہنچا، سارے صحابہ نو پہنچا، سارے مومناں نو پہنچا، ساریاں عورتاں نو پہنچا، سارے مرداں نو پہنچا۔ میرا عقیدہ تے ایمان ہے اللہ فاتحہ دے ثواب نو ونڈے سی کوئی نہ، ہر میت نو الگ الگ فاتحہ دا ثواب پہنچا۔ یہ تو باہر لوگ انہیں ایک دوے دے خلاف بھڑکا رہے ہیں، جو ہے فلانے تے منکریں تے اے نہیں مندے تے او نہیں مندے۔ کون نہیں مندہ؟ ایصال ثواب کر، فاتحہ پڑھ، قرآن پڑھ، بے شک بخش، صدقے کر کے بخش، سب کچھ کر، لیکن کرتا آپ نہ، کرایتے تے نہ پڑھا نا۔ ایک کوئی کرایتے پڑھاون دی شے آئی کدی تنہائی وچ بیٹھ کے سوچیا ہے میری گلاں؟ ایک کوئی کرایتے پڑھاون دی شے آئی؟ ہر شے اسی کرائے تے لے لینے، اسی آدھے قرآن ہی کرائے تے پڑھا لو۔ اللہ اللہ، خود دین دا علم حاصل کرو، خود اگے اٹھو، میدان چاؤ، اور انہاں زنجیراں دیاں کڑیاں نو ساریاں توڑ کے تلے سٹ دیو تے قرآن نو سینے نال لاؤ، میرے نبی دے سیرت دے بیان نو سینے نال لاؤ، سارا کچھ پڑھ دیو۔ بچیاں واسطے کیا کچھ نہیں کر دے، صبح تو شام تئی خون پسینے دیاں کمائیاں لے کے اپنے بچیاں دے منہ وچ پان دیو، اور انہاں دے واسطے کاروبار بنا دیو، دکاناں بنا دیو، مکان بنا دیو، جائیداداں بنا دیو، سونے تے چاندی بنا دیو۔ کہ دائیں اے بھی فکر کیتی نے جو اولاد واسطے کوئی دینداری والا کم بھی کریے، انہوں نے کوئی دین بھی پڑھائیے، دین والے پاسے بھی لائیے۔ اللہ اللہ، اولاد دا حق ہے، صرف یہ حق نہیں کہ کھوا پیوا کے موٹا تازہ کرو، جی میں جسمانی تربیت کرنی، میری گل یاد کر لویا، جتنے ماں جتنے عورتاں تک آواز پہنچ رہی ہے یا مرد بیٹھے، جتنے ماں پیو ہیں اس گل نو پلے بن لویا ہے، تو نو یاد آسی میری یہ گل، اور اس دوتے اگر عمل کی تو انشاءاللہ اچھے ثمرات تو نو مل سن۔ اولاد دی تربیت صرف جسمانی نہیں ہوندی، اولاد دی تربیت جسمانی بھی کر، اخلاقی بھی کر، انہاں نو اچھا مسلمان تے اچھا انسان بھی تا بنا، چنگیاں عادتاں بھی سکھا، اچھے آداب تے اتوار تے کردار تے گفتار بھی سکھا، تے انیار اولاد دی تربیت ایمانی بھی کر۔
انہوں نے میرے نبی دی سیرت دا پیغام پہنچا، انہوں نے اللہ دی شان دس، انہوں نے صحابہ دی شان دس، انہوں نے میرے نبی دی شان دس، انہوں نے میرے نبی دے آل دی شان دس، انہوں نے صحابہ دی شان دس، انہوں نے اولیاء اللہ دی شان دس، انہوں نے قرآن دی شان دس، انہوں نے قرآن دی تعلیم دیوا، انہوں نے حافظ بنا، انہوں نے عالم بنا، خود قرآن پر اور خود بھی دین دے معاملے قدم رکھ دے اس میدان چ کوئی مشکل میدان یہ غلامی دیا ساریاں کڑیاں اتا اے دا مطلب اے نہیں جو مولیاں نال بائیکاٹ کر لو انہاں دی ہاں اگر واقعی کوئی حق اور سچ عالم ہے تو بے شک انہاں دی رہنمائی لیکن اے عالم تے غیر عالم دا اے پرکھ تے پہچان بھی پیدا کرو گلاں میرے خیال بہت ساریاں ہو نہیں گئیاں ہو گئیاں تے تھک گئے ہو تسی بھی تے میں بھی تھک گیا بس اسے اکتفا کر دیاں انشاءاللہ اگر تسا دوستاں نو اے گلاں چنگیاں لگیاں تو امید ہے تسا مزید بھی سنن دی خواہش کرے سو او کرے سو نا قرآن ہی قرآن ہے نا تے انشاءاللہ اسی بھی تھائیاں تسی بھی تھائیو تے اللہ ملاقات کرویندا راسی وآخر دعوانا الحمدللہ رب